بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلی اللہ علیہ وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما، رب زدنا علما، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم
من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم قل اعوذ برب الفلق اور دوسرا مائک نہیں ہے ذرا نواں سی قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد بسم اللہ قل اعوذ برب الناس ملک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس صدق اللہ علیہ. ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دی تعریفات تمجیدات تسبیحات تحلیلات. لائٹ تے آ گئی ہے میرے خیال اے سی چل رہا ہے. تسبیحات اللہ مالک العلام واسطے جیڑا پوری کائنات دا مالک ہے خالق راضی کے داتا ہے گنج بخشے رنج بخشے لج پالے غریب نوازے کائنات دے ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں. ازل تو کلہ ابد تک اللہ رہے گا اور کل قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی. درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء خاتم الانبیاء صدر الاولا شمس الضحیٰ مصدر مہر و وفا سرچشمہ صبر و رضا منبع رشد و ہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس. صاحبوں اور ساتھیوں اور میری معززات ماؤں بہنوں بیٹیوں، میں گزشتہ خطبہ جمعہ حاسد اور حاسد دا انجام کی ہوئے گا اس موضوع تے پڑھایا سی، اور ایسے ہی موضوع نو اگے لے کے چل دیا ہویا میں آئندہ جمعے دا اعلان بھی کیتا سی کہ آئندہ جمعہ انشاءاللہ تعالی سورت فلق اور سورت ناس یعنی معوذتین دے موضوع تے پڑھاواں گا.
سورت فلک جیڑی ہے یہ اندر اللہ رب العزت نے اے والا مائک دوسرا نہیں ایسا بگا جی تو نماز پڑھائی دی یہ نا آواز پھر بند ہو جائے گی اگر وہ لگ جائے. یہ مائک تھوڑا خراب ہے. سورت فلک دے آغاز تو اخیر تک اللہ رب العزت نے ایک سبق دیتا ہے. وہ سبق کی ہے جنہوں میرے مالک حقیقی کائنات دے رب نے آپ ہی بیان کیتا ہے. فرمایا وَمِن شَرِّ حَاسِدٍ اِذَا حَسَدَ. حسد کرن والے تے کرن والیاں دے شر تو اللہ دی پناہ چ رہیا کرو، پناہ منگیا کرو. سورت فلک دے اندر اللہ رب العزت نے حاسدین دے کولوں پناہ دا ذکر کیتا ہے. اور اگے نال ہی سورت ناس دے اندر اللہ پاک نے ذکر کیدا کیتا ہے سنیے. اوتھے بھی آکھیا شر دے الفاظ، ایتھے بھی شر دے الفاظ. فرمایا وَمِن شَرِّ النَّفَّاثَاتِ فِي الْعُقَدِ وَمِن شَرِّ حَاسِدٍ اِذَا حَسَدَ. اوتھے کیا ہے تے ایتھے کی کیا ہے مِن شَرِّ الْوَسْوَاسِ الْخَنَّاسِ. وسواس جڑا ہے نا یہ وسوے دے وچوں جیدہ معنی ہوندا ہے کسے بندے دے بارے اپنے دل دے اندر کوئی خیالات لیا کے آپ ہی رائے قائم کر لینی. وسوسیاں دے خیالات تو بھی نبی علیہ السلام نے فرمایا ہے، قرآن آندا ہے کہ وسوسیاں دے بھی اللہ دی پناہ چ رہنا ہے. وسوسے تو مراد کی ہے قرآن کی پہ آندا ہے یہ نبی پاک نے جا بجا مقام تے اے لگانا کہ لانا ہے اتار دیئے. جا بجا مقام تے اللہ رب العزت نے وسوسیاں دا ذکر کیتا ہے. اب ویکھو نا حضرت آدم علیہ السلام نو جدوں اللہ پاک نے بنایا ہے جنت اتار دیتا ہے. فرمایا آدم پوری جنت تواڈے واسطے وے ایک درخت نو مقصد کر دیتا ہے یہ نیڑے نہیں جانا. ہن شیطان آیا ہے اتھوں پتہ چلیا کہ وسوسہ پانا کیدا کام ہے بولیا جناب. تے کئی شیطان ساڈے وچ بھی لگے پھردے نے بھڑے پیڑے وسوسے دسن گے اے بندہ انج دئی اے انج دئی. اتوں بڑے نیک ہون گے صوفی بنے ہون گے. میرے استاد آندے ہوندے سن آ جڑے صوفی نے نہ کرو اللہ ہی بچائے وہ ایک مثال بھی دیندے ہوندے ہیں اتوں میاں تسبیح وچوں میاں کسبی منکے تے منکا ٹھا منکا. تو شیطان دا کام ہے وسوسہ پانا. کسے کیا ہے اب ویکھو 40 سال تک بابا جی آدم نے کادی معافی منگی ہے شیطان دے وسوسے دی معافی نہیں منگی. آگے کہن لگا حدیث دے الفاظ نے روایت دے آندا آدم اللہ تینوں جنت چو کڈنا چاہتا ہے استغفر اللہ معاذ اللہ تے رب نے تینوں اس واسطے کیا درخت دے نیڑے نہیں جانا اگر یہ پھل کھا لیا تے ہمیشہ ہمیش تو جنت چ رہے گا. تے انسان دی تخلیق دے اندر اللہ پاک نے مفاد رکھیا ہے. ہر بندہ اپنا فائدہ سوچتا ہے. بابا جی یہ وسوسے چاہ کے دانا کھا لیا تے 40 سال تک کی کیا ہے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ. قرآن کی بیان ہے بابا جی آدم نے 40 سال تک شیطان دے وسوسے تو اللہ پاک دے کولو رحمت دا سوال کیتا بخشش منگی ہے. آئیے ذرا آگے چلیے قرآن دی معوذتین سورتاں چو ایک سورت پڑھن لگا وہاں اللہ فرماندے نے قل اعوذ برب الناس سونیا کہہ دیو میں اللہ دی پناہ چونا وا جڑا کائنات دے لوکاں دا رب ہے. فرمایا قل
اعوذ برب الناس مالک الناس جڑا پوری کائنات دے لوکاں دا بادشاہ وے، الہ الناس جڑا پوری کائنات دے لوکاں دا الہ وے، الہ الناس من شر الوسواس الخناس تے میں خناس شیطان دے وسوسیاں تو اللہ دی پناہ دے اندر ہونا وا، الذی یوسوس فی صدور الناس جڑا لوکاں دے دلاں دے اندر میرے بارے وسوسے پاندا ہے، میں انہاں تو بھی اللہ دی پناہ دے اندر ہونا وا، من الجنت والناس خواہ جن خواہ انسان ہے، اللہ میں پوری کائنات دے شر تو حسد تو وسوسیاں تو اللہ میں تیری پناہ دے اندر ہونا۔ اے ترجمہ ہے دو صورتاں دا۔ آئیے ہن اگے چلیے، میں نبی پاک کتنا کو وسوسیاں تو بچتے سن۔ نبی علیہ السلام جگاں دے پیر نے اعتکاف کیتا ہے مسجد دے اندر، تے نبی پاک دی اہلیہ نبی پاک دی بیوی اماں جی صفیہ بنت حی نبی پاک نو ملن واسطے آئیاں نے، جگاں دے پیر نو ملاقات کیتی ہے تے اٹھ کے جان لگیاں۔ آقا فرماندے نے صفیہ میں تینوں آپ چھڑ کے ہونا وا، اٹھے نبی پاک نال لے کے گلی دے اندر چل پیندے نے، رات دا وقت ہے تے ادھروں دو صحابی نے، انصاری صحابی نے، انہاں دا نام حدیث دے اندر معلوم نہیں، اے دو بندے بھی دوجے پاسوں گلی دے اندر آ گئے، ادھروں نبی پاک جا رہے نے، ادھروں دو بندے پہ ہوندے نے، صحابی آ رہے نے۔ میرے محبوب علیہ السلام نے اماں جی نو کھڑا کیتا ہے تے آپ آقا جدوں اے کولوں لنگے نبی پاک انہاں دے پیچھے جاندے نے، آقا فرماندے نے اے میرے صحابیو ایک منٹ رک جاؤ، گل سنیا جے، اے سونیا کی گل ہے، اے جڑی بی بی میرے نہ ویکھی جے وہ تواڈی ماں تے میری بیوی اماں جی صفیہ نے، تے صحابہ دیاں چیخاں نکل جاندیاں نے، سونیا محبوبہ کیویں دیاں پہ گلاں کردے ہو، اسی تواڈی ذات نو مبرہ تے اعلیٰ تے پاک تے صاف سمجھیا ہے، اسی سمجھیا ہی نہیں بلکہ منیا میں، میرے آ محبوبہ پوری کائنات غلط ہو سکتی ہے، میرے محمد تیری ذات غلط نہیں ہو سکتی، سونیا تیری بات بھی غلط نہیں ہو سکتی، سونیا کیویں دیاں پہ گلاں کردے ہو۔ آقا فرماندے نے میرے صحابیو، نبی پاک نے فرمایا، آقا فرماندے نے میرے صحابیو، شیطان جیڑا ہے انسان دے جسم چ انج گردش کردا ہے جویں خون کردا ہے، تے میرے دل دے اندر ایک ڈر پہ گیا سی کتے شیطان تانوں میرے بارے بازن نہ کر دے کہ ساڈا نبی ادھی ادھی رات نو کسے بی بی نہ لگا پھردا ہے۔ اللہ اکبر کبیرہ، ایتھوں پتہ کی چلدا وسوسہ پہن بھی نہیں دینا، اگر تیری ذات تے کوئی وسوسہ ڈالن دا خطرہ ہے او دی پہلے وضاحت کر دیو، او دی پہلے صفائی دے دیو۔ اللہ اللہ اللہ، مسند احمد دی حدیث نبی پاک نے فرمایا ہے اے وسوسہ جیڑا ہے کیوں اے دی صفائی دینی ہے؟ آقا فرماندے نے حدیث تیجی حدیث سن لے، نبی پاک نے فرمایا مسند احمد سند دا میں ذمہ دار ہاں، آقا فرماندے نے شیطان دا ہاتھ جیڑا ہے ہر انسان دے دل دے اوتے ہوندا ہے، تے جدوں اے انسان اللہ دا ذکر کردا ہے اودوں شیطان دا ہاتھ پیچھے ہٹ جاندا ہے، تے جدوں اللہ دے ذکر تو اے دا دل غافل ہو جاندا ہے پھر اے دا ہاتھ شیطان دا اے دے دل دے اوتے آ جاندا ہے، تے مراد کی ہے؟ آقا فرماندے نے شیطان اے دے دل نو جدھر چاہندا ہے ادھر نو موڑ دیندا ہے۔ آقا نے ایک دعا دسی پڑھیا کرو، جڑا آندا نا میرا دل سکون چ نہیں اے وظیفہ لے جو۔ آقا فرماندے نے یا مقلب القلوب ثبت قلبی علی دینک، اللہ اسلام دے بھی الفاظ موجود نے، جڑا بندہ اے دعا پڑھدا ہے آقا فرماندے نے اے دے دل تو اللہ شیطان دا قبضہ ہمیشہ ہمیش واسطے چھڑا دیندا ہے۔ اللہ شیطان ہی ہے نا وسوسے پاندا ہے، پوری کائنات دے اندر تسی نظر پھیرو، اج بھی جڑا پاکستان دے انڈیا دے حالات نے وسوسے ہی نے، اور کی نے؟ ایک کام ملک پاکستان دی آرمی کیتا ہی نہیں، اندر تو ساڈے تے حملہ کیتا ہے، جینا ادھر بھی لوکاں دا آرام ہویا، ساڈے واسطے تے شہادت ویسے ہی غنیمت ہے نا۔ اتنے گل آئی تو میں گل کرن لگا، لوگو جنگ دی تمنا نہیں کرنی، نبی پاک نے فرمایا
اگر مسلط کر دیتی جائے فضرب الرقاب انہاں دی گردناں تے وار کرو. میرا اے موضوع نے نبی پاک نے فرمایا شیطان دے ہاتھ دے اندر انسان دا دل ہوندا ہے، جب تک اللہ دا ذکر نہیں کردا تے ایویں ہی اس دل نو شیطان دے ہاتھ نہ دیا کر. جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام ایک دن سواری تے سوار نے تے سواری نو ٹھوکر لگی ہے تے کولوں ایک صحابی جڑا شیطان نو گالاں کڈن لگ گیا. برا بلا ساڈے حاجی نہیں جاندے کئی لتراں نال جڑ پیندے نے، کینکریاں مارنیاں ہوندیاں 21 کینکریاں مارنیاں جتیاں مارتے ہیں اتنے جا کے، یہ بھی کام ٹھیک نہیں. آقا فرماندے نے شیطان نو کیوں برا بلا پیا کہنا ہے؟ سونیا محبوبہ تہاڈی سواری نو ٹھوکر لگی تانوں سٹ نہ لگ جاندی. جگہ دے پیر فرماندے نے شیطان نو برا بلا نہ کہہ، بلکہ شیطان جدوں تو شیطان نو برا بلا کہیں گا او تے تکبر نال آکڑ جائے گا، او تے جناب بڑا اپنے آپ تے فخر کرن لگ جائے گا. کیوں فخر کرے گا؟ او اے کہے گا انہاں دا عقیدہ بن گیا کہ کوئی بھی تکلیف پہنچانا وا تے میں. قرآن آمدہ کوئی بھی تکلیف ہوندی ہے یا کوئی شفا ہوندی ہے کدے والوں؟ وَإِذَا مَرِضْتُ فَهُوَ، کوئی بھی بیماری ہوندی ہے اللہ والوں، کوئی تکلیف ہوندی ہے اللہ والوں. اے صحابی کہن لگا سونیا محبوبہ پھر اسی کی کہیے؟ آقا فرماندے نے جدوں بھی ٹھیڈا لگے، کوئی سواری نو ٹھیڈا لگ جائے، گھر چ کھیڑ دیاں تیرا بچہ گر جائے، نہیں میری ماں بہنوں بچہ چار پئی تو گر جائے، ہائے ہائے نہ کریا کر. آقا فرماندے نے بلکہ فوراً آکھیا کرو بسم اللہ پڑھیا کرو فوراً زبان دے وچوں، اللہ فائدہ کی ہوئے گا. آقا فرماندے نے جنی دے مقدر چ سٹ لکھی ہوئے گی اللہ انہوں انی سٹ تو بھی بچا لوے گا. کیوں؟ کیونکہ اے دے ڈگن تے بھی نہ رب دا آ گیا ہے، اے دے سملن تے بھی نہ رب دا آ گیا ہے. اللہ اگے چلیے. اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا صدیقہ طاہرہ مطہرہ نبی پاک دی زوجہ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیاں نے نبی پاک جدو رات نو اپنے بستر تے ہوندے سن ہن سانو فون کر دینے کئی پائی اے جی مینوں رات خواب بڑا ڈرونا آیا ہے، اے جی میرا بچہ ستا پیا ڈر جاندا ہے، بچہ چار پئی تے لیٹیا ستا کم جاندا ہے. آؤ میں وظیفہ نبی پاک دی زبان چو دسن لگا واں. اما جی عائشہ فرماندیاں نبی پاک ہر رات جدو بستر تے ہوندے سن آقا علیہ الصلوۃ والسلام 3 سورتاں پڑھ دے سن. کیڑی؟ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. اے سورت دے نال معوذتین سورت فلق تے سورت ناس ملا کے پڑھ دے سن تے نبی پاک اپنے ہتھاں نو اگے کر کے میرے نال ویکھیا جے انج آقا نے کرنا تے اونوں اپنے جسم تے نبی پاک نے مل لینا، جتوں تک ہاتھ جانا اتوں تک ملنا. تے میں ایک دن اما جی عائشہ فرماندیاں نبی پاک نو پوچھنیاں سونیا محبوبہ کام کیوں کر دے ہو؟ آقا فرماندے نے عائشہ جدو کوئی بندہ رات نو عمل کر کے سوندا پوری رات اللہ دی حفاظت دے اندر آ جاندا ہے. اساں یہ کام کیتے نے کدی؟ اسی تے رات فلم وینے پے ہیں جناب ٹک ٹاک پہ چلانے ہیں تے چلاندے سو گئے. اللہ کوئی فکر نہیں، اعمال دی فکر نہیں، عمل دی فکر نہیں، اٹھن تے بین تے جاگن تے سون دی کوئی فکر نہیں. میرے پیغمبر دی سیرت تے پڑھنا نبی پاک نے بین دا طریقہ بھی دسیا ہے، اٹھن دا طریقہ بھی دسیا ہے. آقا فرماندے نے جدو نیند آئے اے دعا پڑھ کے سوو، نیند تو بیدار ہوو تے اے دعا پڑھو، وضو کرو تے اے دعا پڑھو، وضو تو فارغ ہوو تے اے دعا پڑھو، لیٹرین چ واش روم چ جاؤ تے دعا پڑھو، باہر نکلو تے دعا پڑھو. اللہ دے نبی جی کیوں دعاواں دسیاں
ہوندیاں نے۔ آقا فرماندے نے جدو بندہ دعا پڑھدا ہے اللہ دی حفاظت دے اندر آ جاندا ہے۔ مراد کی اس بندے دے اوتے جنات دا اثر نہیں ہوئے گا، اس بندے تے جادو دا اثر بھی نہیں ہوئے گا، اس بندے نو کوئی ڈرونی خواب نہیں آئے گی، اے بندہ رات نو کدی بھی ڈر کے نہیں اٹھے گا۔ جدو بندہ رات نو اٹھدا ڈر کے، اگر ڈر کے اٹھیا تے عمل کر کے سو، اگر ڈرن تو بغیر ویسے ہی جاگ آ جاندی ہے تے جدو آ کے کھلے تے پڑھیا کر لا الہ الا اللہ وحدہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ، اے پڑھیا کرو اللہ اللہ اللہ۔ آقا فرماندے نے رات نو وضو کر کے سویا کرو تے معوذتین پڑھ کے سویا کرو۔ اما جی عائشہ فرماندیاں نے نبی علیہ الصلوۃ والسلام دی طبیعت بڑی خراب ہو جاندی ہے، ایک دن ایسا ہویا نبی پاک دی طبیعت بڑی ناساز ہو گئی، میرے پیغمبر نے ایہی دو سورتاں سورت فلق تے سورت ناس آقا نے پڑھ کے اپنے آپ نو دم بھی آپ کیتا ہے۔ اما جی عائشہ فرماندیاں نے جویں میرے نبی جس طرح قرآن دیاں سورتاں پڑھی جاندے سن اللہ پاک اپنی رحمت نہ شفاواں عطا کردا جاندا سی۔ ایویں ہی نسنے آ گھر چ خون دے چھٹے وجے نسنے دما لیا کول، انہاں بھی اگلیاں ریٹ رکھے نے اج کل، جن کڈنا 10,000، چڑیل کڈنی 15,000، جے دیو کڈنا تے 25,000، تے جے اگوں نکل آئے خسر پسر پھر بولتے نے کوئی تیجی مخلوق نکل آئے پھر۔ نبی پاک نے فرمایا ہے، آقا فرماندے نے ہر بندہ اپنے آپ نو دم آپ کرے۔ اب ویکھو نا رات نو 3 سورتاں پڑھ کے 3 ہری اپنے جسم تے ہاتھ پھیر کے سوو ہاں بھلا، سویرے اٹھ کے تازے پانی نال وضو کر کے تہجد پڑھو، تہجد نہیں تے فجر پڑھو۔ جگاں دے پیر فرماندے نے ہر انسان دے گردن دے اوتے شیطان 3 گرا لاندا ہے۔ سنیا جی حدیث، جدو بندہ صبح فجر ٹائم اٹھدا ہے ایک گرا کھل جاندی ہے، وضو کردا ہے دوجی گرا کھل جاندی ہے، تے جدو آ کے مسجد چاہندا اللہ اکبر سبحانک اللہم و بحمدک، اگے او پڑھو تے صحیح وتبارک اسمک وتعالی جدک، تے اگے بندہ پڑھدا الحمدللہ رب العالمین۔ اللہ دے گردن تو تیجی گراوی شیطان دی کھول دیندا ہے۔ جے بندہ ستا رہے شیطان کان چ پیشاب کر دے، دعا کرو بڑیاں بڑیاں کمیاں نے ساڈے اندر، اللہ سانو فجر دی نماز دا وقت دا نمازی بنا دے۔ اللہ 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 نبی علیہ الصلوۃ والسلام دی آئی اگے لئی چلاں، اج حدیثاں تے حدیثاں انشاءاللہ بیان ہون گیاں۔ 9ویں حدیث آ گئی ہے، حضرت ابو سعید خدری بیان کر دین نبی پاک نے فرمایا ہے لوگو جنات تے انساناں دے شر تے نظر بد تو پناہ منگو۔ حضرت ابو سعید خدری کہن لگے رضی اللہ تعالی سونیا کیا جنہ دی بھی نظر بد لگ دی ہے؟ آقا فرماندے نے ہاں ابو سعید جنہ دی بھی نظر بد لگ دی ہے۔ تے ایک حدیث اور نقل کراں، آقا فرماندے نے قرب قیامت میرے امتیاں دی اکثر اموات نظر بد لگن دی وجہ تو ہوئے گی۔ نظر بد لاہوریو کتنی ڈاڈی کتنی ظالم، ایک حدیث اور سن لے، آقا فرماندے نے جیڑی نظر اگر اونٹ نو لگ جائے اونٹ ہانڈی چ پہنچا دیندی ہے، اگر انسان نو لگ جائے تے انسان نو قبر چ پہنچا دیندی ہے۔ ایویں ہی گڈی دے مگر لکھا لیندا، گھر بنایا اگے جتی لمکائی ہے متھے دے، گڈی لئی 50-60 لاکھ کروڑ روپے مگر جتی لمکائی، کی نظر بد نہیں لگدی جی؟ اور نظر بد دا میں وظیفہ لگا دسن، آقا فرماندے نے جے کسے نو نظر بد ہو جائے، ہن نظر بد پتہ کیویں لگنا ہے؟ بندے نو نسیان ہون لگ جاندا ہے، بھولن لگ جاندا ہے، یا جادو ہو جائے بندے نو انج لگدا جویں جڑا کام نہیں کیتا بندہ آندا میں کیتا ہے، جڑا کیتا ہے بندہ آندا میں نہیں کیتا۔ جدوں یہ کام ہو جائے آقا فرماندے نے معوذتین صبح شام پڑھ کے اپنے تے دم کرے۔ ہن کرنا کنے دن؟ علماء نے کیا 40 تو 41 دن۔ اسی 5 دن کوئی عمل کرنے ہیں اور نہیں کوئی نہیں فرق پیا چھڈو پرا،
ہومیوپیتھک دی دوائی لین جانے ہیں نا، ڈاکٹر برادران بھی ماشاء اللہ بیٹھے نے، تو آدھے نے بھائی جی کم از کم 15-20 دن بعد اثر کرے گی، انج ہی ہے نا، تو دم جڑا آدھے نے پہلے دن اثر کرے۔ اللہ نبی علیہ الصلوۃ والسلام نے جناب ہر طریقہ دسیا بیٹھن اٹھن دا، زندگی گزارن دا طریقہ میرے پیغمبر نے دس چھڑیا ہے۔ حضرت عبداللہ بن خبیب رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، آندے نے برسات دی اندھیری رات ہے تے میں نبی پاک نو تلاش کردیاں نکلیا تے میں ایک جگہ تے نبی پاک نو پا لیا۔ میں نبی پاک نو ویکھیا آقا نماز پہ پڑھ دینے تے نبی علیہ الصلوۃ والسلام نماز پڑھ کے جدوں فارغ ہوئے تے آقا علیہ السلام نماز دے اندر بار بار نہ یہی صورتاں پڑھی جان، کیڑی صورت؟ قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس۔ نبی پاک نے کئی مرتبہ صورت پڑھی۔ سنن نسائی باب فضل فی قراءۃ المعوذتین، حضرت عقبہ بن عامر بیان کر دے نبی علیہ الصلوۃ والسلام سواری تے سوار نے آقا دے پاؤں میں پکڑ لینا وا جا کے تے میں آنا وا سونیا محبوبہ مینوں سورت ہود تے سورت یوسف یاد کرا دو۔ آقا فرماندے نے میں تینوں ایسیاں 2 صورتاں نہ دساں جنہ دی فضیلت اللہ پاک نے انہاں صورتاں تو بھی کئی گنا زیادہ کر دیتی ہے۔ اے سونیا محبوبہ کیوں نہیں دسو نا کیڑی صورت ہے؟ آقا فرماندے نے سورت الفصیح والبلیغ، فصیح و بلیغ کیڑی صورت ہے؟ آقا علیہ السلام فرماندے نے قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس۔ اے میرے صحابی اللہ نے نہ صورتاں نو صورت فصیح تے صورت بلیغ بھی آکھیا ہے، اللہ نے نہ فصاحت و بلاغت بڑی بیان کیتی ہے تے جائے 2 صورتاں یاد کر لے، اللہ تینوں صورت ہود تے صورت یوسف جنہ اجر عطا کرے گا۔ یہ صحابی آیا صورت ہود یاد کرنے دی صورت یوسف کڈی لمبی ہے قرآن چ دیکھو۔ آقا فرماندے نے او تو نہیں تیرے کولو ہونی، اے سوکھی ہو جائے گی، اے یاد کر لے دا ورد کریا کر۔ تے اگر کوئی بندہ چاہتا ہے معوذتین دے نال کوئی اور صورت لانا تے قل ہو اللہ پڑھیا کرو۔ یہ فضائل دے اندر اگلے دن میں ایک حدیث پڑھی، آقا نے فرمایا قل ہو اللہ پڑھیا کرو، اللہ جنت چ ایک محل تیار کرے گا۔ جڑا بندہ 10 مرتبہ پڑھتا ہے، جڑا 1 واری پڑھتا ہے 10 پاریاں دا اجر، جڑا 3 واری پڑھتا ہے 30 پاریاں دا اجر، جڑا 10 واری پڑھتا ہے اینو 3 قرآناں دا اجر ملنا، نال اللہ ایک محل بھی تیار کر دیندا ہے۔ تے حضرت عمر کول ہی بیٹھے نے، واہ عمر میں تیری دلیری تو بھی جگ وار دیا، تیرے ایمان تو بھی جگ وار دیا، تیری غیرت تو بھی جگ وار دیا۔ فرمایا سونیا اگر ایک محل اللہ تیار کر دے تے ساری جنت دا مالک میں عمر کلا بن جاگا۔ فرمایا عمر تو سورت قل ہو اللہ سورت آہد جڑی ہے پڑھدا تھک جائے گا، اللہ تیرے محل بناندہ نہیں تھکے گا۔ اے جے مالک الناس الہ الناس اللہ۔ نبی علیہ الصلوۃ والسلام آقا فرماندے نے ایک حدیث صحیح ہے، حدیث صحیح ہے نے حضرت عقبہ بن عامر بیان کر دینے، اوہی صحابی آندے نے میں نبی پاک دے کول آیا، میں کیا سونیا محبوبہ ہون کوئی ہور عمل دسو۔ واہ میرے نبی دیو صحابیو، اسی جدوں اپنے مولویاں کلونے ہیں مولوی صاحب کوئی وظیفہ دسو، مال ودے، دکان چلے، کاروبار چلے، تے صحابی آندا سونیا او یاد کر لئی ہیں، ہن کوئی ہور وظیفہ دسو۔ تے آقا فرماندے نے عقبہ ایک گل کن کھول کے سن لے سونیا کی؟ فرمایا قطع تلقی نہ کری بلکہ صلہ رحمی کریں۔ قطع تلقی نہیں، صلہ رحمی کریں، آپس سے رشتہ داراں نوں ملائی، جڑا تینوں مرحوم کر دوے اونوں عطا کریں۔ تیرے کولوں کوئی بندہ چیز کھولے نا تے او دا بدلہ چیز او کولوں کھو کے نہ لئی بلکہ اونوں ہور عطا کریں۔ اللہ اللہ جڑا تیرے تے ظلم کرے، تیجی گل اونوں معاف کریں، تے جڑا ایک دفعہ تیرے اگے زبان چلاوے تو اپنی زبان تے قابو رکھیوں دے اگے کچھ نہ بولی تے اپنے گناہاں تے انسو بہاندا رویں۔ اے نبی پاک نصیحتاں پہ کر دینے۔ تے آقا فرماندے نے جدو ایک کام کریں گا
تے اگلی گل آقا فرماندے نے اپنے گھر چ رہا کر بلا ضرورت کرو باہر نہ نکلی. نبی پاک صحابی نوں نصیحتاں پہ کرتے ہیں تے اے سمجھایا نبی نے صحابی نوں، یہ سبق پوری امت نوں دیتا ہے. اسی بلا وجہ ایویں نہیں کرو نکل باہر چونک چ کھلوتے رہے، تاش کھیڈتے رہے، لوڈو کھیڈتے رہے ہیں. اسی بلا وجہ کرو باہر بیٹھے رہنے. آقا فرماندے نے بلا وجہ کرو نہ نکلو. تے آقا فرماندے نے اگلی گل جدوں بھی کرو نکلے گا تے دعا پڑھ کے نکلی. واہ میرے نبی تینوں کنا احساس ہے اپنی امت دا. تے آقا فرماندے نے عقبہ میں تینوں ایک گل اور نہ دساں. سونیا دسو کی گل ہے؟ اوتھے پیچھے کی ہے دو صورتاں آقا دسیاں، ایتھے کی ہے؟ آقا فرماندے نے میں تینوں کچھ ایسیاں ایتاں نہ سکھاواں جیڑیاں نہ تورات دے اندر نے، نہ انجیل دے اندر، نہ زبور دے اندر. اللہ نے میرے تو پہلے کسے نبی نو ایتاں نہیں دتیاں، کسے نبی نو صورتاں نہیں دتیاں. سونیا محبوبہ سکھاؤ. آقا فرماندے نے کہ قل هو اللہ احد. عقبہ اے صورتاں جڑیاں تین نے نا انہاں نوں زندگی دا حصہ بنا لے. اللہ تے حضرت علی بیان کر دینے نبی پاک نماز پڑھ رہے سن تے آقا نے سجدہ کیتا تے زمین تے کدے بچھو بیٹھا، آقا دا ہاتھ اتے آیا نے ڈس لیا ہے. اللہ ادوں دا بچھو میرے نبی دے جسم تے ڈسدا ہے، اج دا بچھو جڑا نبی دے اسلام تے ڈسدا ہے. آقا نے اپنا ہاتھ چھڑکیا ہے، نبی پاک نے نماز چھڑ دیتی. آقا نے جوتی پکڑی اینوں بچھو نوں ماریا ہے. تے آقا فرماندے نے ویسے ایک حدیث اور نقل کراں. آقا فرماندے نے جدوں نماز پڑھدے ہو بچھو یا سپ اینوں نماز دی حالت چ بھی تسی مار سکدے ہو. اگر نماز توڑ کے مارو تہاڈی مرضی، نہیں تو نماز دی حالت بھی مار لو. آقا نے نماز جدوں چھڈی ہے تے نبی پاک اپنا ہاتھ اگاں کیتا ہے تے آقا دا ہاتھ جیڑا سجن لگ پیا. حضرت علی کہن لگے آقا فرماندے نے علی جا جا کے نمک لے کے آ تے پانی لے کے آ. پانی تے نمک نبی پاک نے منگوایا ہے. پانی تے نمک نو مکس کر کے نبی نے اپنے ہاتھ تے لگایا ہے تے اتوں آقا پڑھ دے کی نے کل اعوذ برب الفلق. اتوں آقا نے پڑھیا کی ہے کل اعوذ برب الناس ملک الناس الہ الناس. حضرت علی فرماندے نے میں نبی پاک نو پیا وینا آقا پڑھ پڑھ کے اپنے ہاتھ ہتھیلی تے پھوکا ماری جا رہے نے تے تھوڑی دیر گزری ہے اے زہر بھی ختم ہو جاندا ہے تے ہاتھ نبی پاک دا واپس اپنی حالت تے آ جاندا ہے. آقا فرماندے نے لعنت ہوے اس بچھو دے اوتے، نہ اے کسے نبی نو چھڑدا نہ کسے اور نو چھڑدا ہے. لعنت ہوے اس بچھو دے اوتے، نہ کسے ولی نو چھڑدا نہ کسے اور نو چھڑدا ہے. اللہ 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 میرے دوستا پتہ کی چلیا کوئی موزی چیز لڑ جائے اج دے جمعے دے اندر بڑے بڑے سبق جے اگر تو لے کے جانا چاہے، اگر پریشانی آ جائے نبی نے حل معوذتین کیا ہے. اگر جادو ہو جائے نبی نے حل معوذتین دسیا ہے. اگر موزی چیز لڑ جائے نبی نے حل معوذتین دسیا ہے. اگر تیرے تے قرضہ چڑھ جائے تے پھر بھی حل معوذتین ہی ہے. پڑھیا کرو کسرت نال. اللہ غیب دے خزانے چ مدد کر دے. اگر جادو ہو جائے تو پھر بھی حل کی ہے بولیے. آئیے میں اپنی گل نو ختم کراں، اختتام ول لے کے جاواں. نبی علیہ الصلوۃ والسلام تے جادو ہویا ہے. جادو کیتا کنیویں؟ لبید بن عاصم نے، یہودی ہے. اے دیاں دو بیٹیاں نے، اے دو بیٹیاں بھی اے دیاں جادوگرنیاں کاہناں نے. انہاں نے نبی پاک دی کنگھی لئی ہے تے کنگھی دے وچوں آقا دے وال لے نے تے ایک وال جڑا لمبا ہے او دے تے 11 گراں دتیاں نے. 11 گراں دے کے نو کنگھی چ لپیٹ دیتا ہے تے اینو ایک نر کھجوراں دا پودا ہے او دا پتا لیا ہے او دے اندر اس کنگھی نو رکھ دتا جاندا ہے تے موم لے کے دے اندر 11 سوئیاں کھبو دتیاں جاندیاں نے.
اتنا سخت جادو میرے محمد دے اتے ہویا ہے صلی اللہ علیہ وسلم. حضرت صحابی آندے نے نبی پاک تے جڑا جادو ہویا ہے اللہ اللہ اللہ. اما جی عائشہ فرماندیاں نے جس علاقے چ جادو ہویا ہے جس کنویں چ جادو ہویا کنواں بھی سک جاندا ہے. جیڑا جادو میرے محمد تے ہویا اگر کسے پہاڑ تے ہوندا تے او وی ریزا ریزا ہو جاندا. ایڈا ظالم جادو انہاں یہودیاں کیتا ہے. تے مسلمانوں نبی دا کلمہ پڑھن والےو اے یہودی ساڈے ازلاں تو دشمن نے. انہاں کیوں دشمنی ساڈے نال کیتی؟ کیونکہ یہودیاں دا اے عقیدہ سی. انہاں جدو ہیکل سلیمانی گریا بیت المقدس جتھے بنیا ہے انہاں دا عقیدہ سی اور انہاں دی کتاب چ گل لکھی سی کہ آخری نبی آئے گا تے کھجوراں والے علاقے چ آئے گا. اٹھائیے رحمت للعالمین قاضی سلمان منصور پوری دی. انہاں اپنے گھر ویچے یہودیاں نے اپنی جائیداداں ویچیاں تے ویچ کے نا آ کے مدینے دے نیڑے نیڑے نہ گھر لے لے. انہاں دا گمان سی کہ نبی ساڈے وچوں آئے گا تے نبی آیا قریش وچوں آقا آئے مکیاں چوں عربیاں چوں آ گئے. انہاں اس حسد دی بنا تے نبی دا انکار کر دیتا. اور نبی دا انکار کوئی چھوٹی بات نہیں. ایک حدیث لگا بیان کرن حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے ترات دے کچھ ورکے پھڑے نے ترات دے ورکے تے حضرت عمر ویسے ہی پہ پڑھ دے نے اجی ویسی اخبار نہیں پڑھ دے کئی دفعہ اونجی پہ میرے عمر پڑھ دے نے ترات دے ورکے. ادھروں میرے محبوب آ گئے آقا نے آ کے ویکھیا عمر ہاتھ چ کی ہے ترات. آقا دا چہرہ سرخ ہو گیا ہے. فرمایا عمر تے ترات اگر صاحب ترات بھی آ جائے تسی مینوں چھڑ کے نبی عیسیٰ دے مگر چل پو تے میرے عمر جی تسی سارے ہی گمراہ ہو جاؤ گے. حضرت عمر آندے نے سونیا رضیت باللہ ربا و بالاسلام دینا و بی محمد نبیا. سونیا محبوبہ میں رب دے اللہ ہون تے راضی تواڈے نبی ہون تے راضی دین اسلام دے مل جان تے راضی. فرمایا نہیں عمر تب تک میں راضی نہیں جب تک تو اپنی جان تو ود کے میں محمد نہ محبت نہ کرے. سونیا محبوبہ جان تو ود کے محبت کرانگا. فرمایا پھر ایک گل عمر سن لے اے ترات تے تو ویسے پیا پڑھنا سیں اگر میں محمد دے قرآن آ جان تو بعد اگر کوئی بندہ ترات تے عمل کرے گا تے گمراہ ہو جائے گا. اور یہود و نصارا عیسائی جڑے نے میں انہاں نو ایک سوال کرنا وا جدو ایک قرآن ساڈے چ موجود ہے پھر کیوں ترات دے پیچھے پہ چل دے ہو کیوں انجیل نو منے ہیں جدو قرآن آ گیا بات ختم ہو گئی ہے کیوں کسے کیا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. ہن قیامت آ سکتی ہے نواں نبی بولو نہیں نواں دین نہیں آ سکتا تے نبی کتے کیا ہے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین. لاہور یا نہ نبی آ سکتا ہے نہ نواں دین آ سکتا ہے. تے یہودیاں بے ایماناں نے انہاں نو جدوں یقین ہو گیا کہ حضرت رسول اللہ دے سچے نبی نے انہیں لبید بن عاصم نے ایک کنگھی دے اندر نبی دا وال رکھ کے 11 گرا لگائیاں موم دے اندر 11 سوئیاں کھبو دیتیاں. انہیں جناب اے ساریاں چیزاں ایک خوشے کھجور دے درخت دے پتے دے اندر رکھ کے ایک زروان کنویں اے دی ایک جگہ ایک وچ دے اندر رکھ کے اتے پتھر کر دیتا ہے. تے نبی پاک دی حالت کی ہو گئی ہے. اما جی عائشہ فرماندیاں نبی پاک نے جڑا کام نہیں کیتا آقا فرماندے نے عائشہ میں کام کیتا ہے. ایویں پریشان نہ ہوا کرو اے جادو ٹونیاں تو انہاں تے ساڈے نبی نو نہیں نہ سا لین دتا لوکاں نے. نبی دی ذات جڑی مرفوع قلم معصوم عن الخطا ہے انہوں بھی یہودیاں آکھیا اے نبی دے اندر خطاواں نے نبی چ کمی ہے. اللہ صلح حدیبیہ دے موقع تے کی ہویا ہے
اتنے رسول اللہ لکھے ہے نبی پاک نے سائن کیتے جڑی شرطاں طے ہوئی ہیں. عروہ ثقفی نو کیا کر بھائی سائن؟ عروہ ثقفی کہنے لگے میں نہیں کرنا. کیوں؟ اتنے محمد رسول اللہ لکھے ہے صلی اللہ علیہ وسلم. اگر سائن کرتے تو ہاں تمہیں تسلیم کر لیا تھی اللہ دے رسول ہو تو لتبا نہ تہاڈی پیروی کرنی پوے گی. ایک کافراں دا عقیدہ ہے کہ نبی نو رسول اللہ من لیا تو لتبا نہ پیروی کرنی پینی ہے. ساڈے نام لحاظ مسلمان نبی نو منی بھی جاندہ ہے، رشتہ داراں تے جادو بھی کرائی جاندہ ہے، نبی نو منی بھی جاندہ ہے، حسد دا پھوڑا بھی دل چ لئی پھردا ہے، نبی نو منی بھی جاندہ ہے، شرک بھی کری جاندہ ہے، نبی نو منی جاندہ ہے، دین چ بدعت بھی کری جاندہ ہے. کیویں دا نبی نو منے تے آقا دی عادت ہوگی نبی پاک نو کوئی چیز یاد نہیں رہندی. جیڑی چیز نبی پاک نے نہیں کیتی آقا فرماندے نے میں کیتی ہے، تے جیڑی کیتی ہے آقا فرماندے نے میں کام کیتا ہی نہیں. تے نبی علیہ السلام بڑے پریشان نے. تے ایک دن ستے نے اللہ پاک نے 2 فرشتیاں نو بھیجیا ہے، ایک جبریل تے ایک نال اور فرشتے آئے. ایک فرشتہ سر ور کھلو جاندا ہے، ایک فرشتہ پیراں ول کھلو جاندا ہے. نبی دا خاصہ ہے آقا جدوں سوندے سن نبی دا دل جاگدا ہوندا سی. اس واسطے آقا ستے پہ بھی اٹھ کے نبی دا وضو نہیں ٹوٹدا. عام بندے دی اونگ آ جائے سو جائے پاویں جمعے تے پاویں عام نمازاں چ پاویں فجر تو بعد کی ہوندا وضو ٹوٹ جاندا جے گہری نیند سو گیا. تے نبی جیڑا اے اکھاں تے ستیاں ہوندیاں نبی دا دل جاگدا ہوندا ہے. تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے آ کے میرے کو فرشتہ کیا ہوا کیا اوہی ہے جہاں تے جادو ہویا ہے. سر والا فرشتہ جڑا پیراں والے فرشتے نہ گلاں پیا کردا ہے، پیراں والا جڑا سر والے کولوں سوال پیا کردا ہے. نبی پاک فرماندے نے میں جتا پیا سنن آواں. تھوڑی دیر گزری ہے اے فرشتے آپس وچ دسدے نے آندا جادو ہویا جی جادو ہویا ہے. جادو کتے پیا؟ زروان کنویں دے کے جناب کھڈے چ جادو پیا ہے. او دے اوتے جناب کنگھی دے اندر نبی پاک دے والاں نو گیرا لگا کے اوتے پتھر رکھ دیتا گیا ہے. انہاں سارا طریقہ خواب دے اندر نبی پاک نو دس دیتا ہے. جگاں دے پیر بیدار ہوندے نے. میرے نبی نے حضرت علی نو بلایا ہے. علی کتے ہو؟ سونیا محبوبہ حاضر. سونیا محبوبہ کی آرڈر ہے ائی زروان کنویں دے کول جانا ہے. نبی پاک دی سواری تیار کیتی جاندی ہے. زروان کنویں دے کول پہنچے. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اتے کھڑے ہوئے. نبی پاک دے نال کچھ صحابہ بھی موجود نے. حضرت علی نو نبی علیہ السلام نے جناب اس کنویں دے اندر اتاریا ہے. آقا فرماندے نے علی فلاں جگہ تے کنویں دے اندر ایک کنگھی پئی ہے. او جناب نر کھجور دا درخت دا پتا ہے او دے وچ لپیٹی ہے. پتھر چک تے کنگھی لے کے آ. حضرت علی نیچے اترے پتھر اٹھایا کنگھی لے کے نبی پاک دے ہاتھ رکھ دیتی ہے. میرے پیغمبر نے کنگھی اپنی ہتھیلی تے رکھی ہے تے آسمان ول کر دیتی ہے. اللہ جادو دس دیتا ہی اللہ دا علاج بھی دس دے. اللہ جادو دسیا ہی اللہ دا علاج بھی دس دے. اللہ فرماندے نے میرے جبریل جاؤ نہیں جا. سونیا محبوبہ ربا گل کی ہے. جبریل پلک دا اشارہ چمکن تو پہلے دنیا تے آمینہ دے لال کو لا جایا کر دے سن. اللہ 600 پر میرے جبریل دا. فرمایا میرے جبریل جی رب جلیل فرمایا میرے محبوب نو کہہ دے کل اعوذ برب الفلق کل اعوذ برب الناس. سونیا محبوبہ والا دیاں گراوی یاراں نے قرآن دیاں ایتاں وی یاراں نے. ایک ایک ایت پڑھدا جا میری رحمت نال قرآن دی برکت نال اے گراں نو میں آپ ہی کھولدا جاواں گا. میرے پیغمبر نے قرآن دی ایک ایک ایت پڑھی ایک ایک سوئی کڑنی شروع کر دیتی. دوبارہ پھر نبی پاک نے سورۃ فلق تے ناس پڑھی. آقا ایک ایک ایت پڑھ دے جاندے نے ایک ایک گرا کھول دی جاندی ہے. اللہ تے آقا فرماندے نے جدو جادو دا اثر ختم ہویا مینوں انج لگدا سی جویں کوئی غلام غلامی چ آزاد ہویا ہے یا کوئی قیدی جڑا قید خانے چ چھٹیا ہے. اے عالمیہ سی. اللہ تے اماں جی عائشہ فرماندیاں نے رضی اللہ تعالی عنہا بیان کر دیا آندیاں نے میں نبی علیہ السلام نے نا
جس کنویں چ جادو انہوں نے نبی پاک تے رکھیا، جس کنویں چ جادو کیتا گیا اس کنویں دا پانی اماں جی عائشہ فرماندیاں میں خود ویکھیا، او دا پانی مہندی دے رنگ دا ہو گیا، انج لگدا جویں کسی نے مہندی گھولی ہے، تے جڑے اودے تے درخت سن نا اس کنویں دے اوتے کھجوراں دے، او انج ہو گئے سوکے جویں سپاں دیاں کھوپڑیاں نے۔ اس طرح دا نبی پاک تے جادو ہویا ہے۔ ساڈے بعض بھائیاں نے نبی دے جادو ہویا ہی نہیں۔ امام بخاری نے باب بنیا بخاری چ، اور پھر اللہ نے جادو دے توڑ دے اندر 2 قرآن دیاں سورتاں نازل کیتیاں۔ ساڈے بعض بھائی کیوں آندے نے اے جادو نہیں ہویا، وہ قرآن دیاں 2 سورتاں دا انکار کر دیندے، 114 نہیں 112 سورتاں قرآن دیاں، استغفر اللہ معاذ اللہ۔ ایک بھائی وہ بندہ ٹولا اور اٹھیا، انہیں کہا سورت فاتحہ قرآن دا حصہ ہی نہیں، آدھے ایویں نمازاں چ پڑھتے ہیں۔ میں کیا قرآن دا حصہ نہیں تے بخاری دی حدیث کدھر جائے گی؟ لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، ایک جگہ تے الفاظ نے خلف الامام، اور روایت کدھر جائے گی؟ اگر قرآن دا حصہ نہ ہوندا تو میرا رب کدی نماز دا حصہ نہ بناتا۔ اور آئیے اے 3 صورتاں نے، جگاں دے پیر فرماندے نے جدو جادو ہو جائے تے پھر لامے کسے کول جانا نہیں، آقا نے بھی آپ دم کیتا ہے، موزی چیز دے لڑن دا دم نبی پاک نے کیتا ہے آپ اپنے آپ نو۔ سانو اج کچھ ہو جائے تھوڑا جہا مسئلہ، اسی بھائی جی فون کرنے ہیں، اج دسو جی کیڑا دم والا ہے، کسے کول جان دی لوڑ نہیں۔ قرآن دے 30 پارے نہیں نہ یاد کر سکتے، صرف 30 پارا یاد کر لیے۔ اللہ حق اللہ۔ لبید بن عاصم رضی اللہ، لبید بن عاصم نو نبی پاک دے صحابہ کہنے لگے سونیا قتل کر دیو۔ آقا فرماندے نے لبید بن عاصم نے میری ذات دے اتے حملہ کیتا ہے تے میں اپنی ذات واسطے بدلے لین ہی نہیں آیا، کیوں؟ وما ارسلناک الا رحمتا للعالمین۔ آقا فرماندے نے میں اپنی ذات ری بدلہ نہیں لینا، کیوں؟ مینوں اللہ نے رحمت للعالمین بڑھا کے بھیجیا ہے۔ عالمین جڑا ہے جمع عالم دی ہے، مانا کی ہے سارے جہاناں دا رب نے رحمت بڑھا کے بھیجیا ہے، تے دنیا تے پھر ایک جہان ہے۔ وما یعلم جنود ربک الا ہو، جہان کنے نے 70,000 دے قریب بعض علماء نے کیا، سارے جہاناں دا رب رب العالمین تے رحمت للعالمین، تے میں کیوں لبید کو بدلہ لواں؟ آقا فرماندے نے میں نو اللہ دی رضا واسطے معاف کرتا ہے۔ تو بہرحال آج دے جمعے دا مقصد اور محور کی ہے، کی سمجھ لگی آج دے جمعے دی کہ کسے قسم دی پریشانی آ جائے کسے کول دامج کران دی لوڑ نہیں۔ قرآن آندا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ۔ فرمایا میں مومنہ واسطے قرآن نو شفا بنا کے بھیجیا ہے۔ یہ 30 پارے جڑے نے قرآن دے یہ ساڈے واسطے اللہ نے نازل کیتے نے، یہ شفا بھی نے، غذا بھی نے، دعا بھی نے، انہاں نے اپنا علاج کریے۔ اور آخر دے اتے ایک جڑا سوال کیتا گیا اے جی گھر دے اندر خون دے چھٹے جڑے وجدے نے، یہ متعلق علماء نے آکھیا یہ شیطانی کار سازیاں نے، کوئی کسی قسم دی پریشانی دی لوڑ نہیں۔ جڑی قرآن دی صورت میں پڑھی ہے، سورت ناس دیاں آیتاں جڑیاں نے کہ اللہ پاک وسوسے تو بچائے، اپنے آپ چ وسوسہ نہیں پانا۔ ساڈے بعد بھائی بڑے حساس، تھوڑا جہا کام ہوندا نہیں، ہلو جی میرے تے جادو کرا چھڑیا کسی نے، میرے تے ٹونا، میرے تے بندش ہے جی۔ ایک بندہ اگلے دن ایسا ملیا، میں وہ عقل تے حیران، میں انہوں کیا، میں کہا بھائی تو نماز پڑھیا کر، اے جی میں نماز کی پڑھا، میرے تے بندش ہوندی ہے، کہا دی اے جی میرے رشتہ داراں نے میرے تے جادو کرایا، نماز نہ پڑھے۔ لالو صاحب ایویں دا بھی جادو ہوندا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے اس طرح دے اعمال تو منع فرمایا ہے۔ اگر کسی بھائی نے کوئی جادو دے متعلق کوئی سوال کرنا ہوئے تو جمعے تو بعد کر سکتا ہے۔ جادو دی علامات ہوئی نے جڑیاں میں دس دیتی ہیں کہ انسان نو جڑا ہے نسیان دا مرض ہوندا ہے کہ بندہ وہ کام بھی کہندا ہے میں کیتے جڑے نہیں کیتے، اور اللہ پاک اس طرح دی تباہ کاریاں تو بچا کے رکھے۔ اور اللہ رب العزت جادو کرن والے کروان والے، نبی پاک نے فرمایا جڑا بندہ ایک دن کسی کاہن کو جاندا ہے نا، اللہ دی 40 راتاں دی عبادت قبول نہیں کرتا۔ جڑا جادو کرواندا ہے
تو جڑا جادو کردا نبی بن میں جتھے ویکھو اینو قتل کر دیو، واجب القتل ہے جادو کرن والا۔ تو اس واسطے اس طرح دے لوگاں کو ٹائم جڑا کافی جمعے دا مکمل ہونوں ہے، اس واسطے حدیثات بہت زیادہ نے، جادو کرن والا بھی واجب القتل ہے۔ بعض علماء نے کیا جادو کروان والے نو بھی قتل کر دیو، اتھوں تک علماء نے کیا ہے۔ اور ایک روایت اور سنو، غالباً میں کسی امام دا کول پہ اگلے دن پڑھنا سا، انہوں نے کیا جادوگر مر جائے نو مسلمانوں دے قبرستان چ داخل نہ کرو۔ تو اس واسطے اس طرح دے اعمال تو اللہ بچائے، کرن والے تو بھی بچائے تے کروان والے تو بھی بچائے۔ اللہ رب العزت کو دعا ہے اللہ جو سنیا جو سنایا قبول فرمائے۔ وآخر الدعوانا ان الحمد للہ رب العالمین۔